آگے اپنی امی نو کہنے لگی اما کمرہ صاف کر سکی روٹی دے میں نے مار دی سہ اما یو بیک زردے بھی آئے نہیں پلا بھی آئے نہیں بریانیاں بھی آئیں کہ اما یو بیک سونے چاندی دے اونٹ لدے آئے نہیں ماں نالے کمرے دی صفائی کر دیئے نالے کہن لگی وے پتراؤ ایڈی جلدی کیڑا کاروبار کر کے نہیں دولت کما کے لے آئے ہیں ہاتھ جوڑ کے کہن لگی اما جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ یہ نہ دیتا پورا قرآن پڑھا رب کنہ کو دے وے او مائی جڑی چھوٹا جا بچہ لے کے نا 9 سال دا تے مائی وڈیری آگی میرے نبی کو تے بچہ بٹھا کے نا حضور دے سامنے تے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی نبی کریم نے فرمایا بی بی میں تے رون دے چپ کرانا آیا تو میرے بوے آ کے روئی جا رہی ہاتھ جوڑ کے کہنے لگی روما نہ تے کی کرا 9 سال دا پتر ہو گیا بولدا ہی نہیں کملی والے متر سے گئیاں کدے ماں آکھے ادھا باپ روندہ کدے ابو آکھے بہنا روندیاں کدے ویر گلنا کرے میرے کریم نے فرمایا مائی گل کی تے مائی کہنے لگی سونیا 9 سال دا ہو گیا بولدا نہیں اے گونگا سونیا تے ہاتھ جوڑ کے کہن دیئے کچھ کروے سونیا اس طرح کر کے نا نوجوانوں کوٹ شیلر والے اس طرح کر کے میرے نبی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سے میرے دل دے کر گیا 100 ٹکڑے نبی کریم بچے دی اکھ پا کے ویکھیا نا تے جدی اکھ چ پے جے محمد عربی دی اکھ او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں میرے نبی بچے دی اکھ چ اکھ پا کے ویکھ کے مٹھا جا بول کے فرماندے نے بولدا نہیں تے بچہ چپ اے جی میں تسی نے چپ انجی بچہ بھی چپ دوسری باری مٹھا جا بول کے میرے آقا فرماندے نے چل ہن بولیا کرنا کولیں دیوالی نے نہ فرمایا بچہ گلا کرن لگ پیا ماں سینے لگا کے کہن لگی وے 9 سال بلا دی رہیاں بولیا ہوا نہیں وے تیرا ابا بلا دا رہا نہیں بولیا وے تیریاں بہنا بلا دیا رہیاں نہیں بولیا اج نبی واری کی میں بول پیا بچہ ماں دے گلے باواں پا کے رو پیا تے رو کے کہن لگا اماں بلایا تے بڑے آنے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی میں نے کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں میں اسے باستے کہنا ادھا رتبہ نہ کوئی تولے ادھا رتبہ نہ کوئی تولے اے کیڑا آیا دی ریس کرے آئے جد منہ وچ رب بولے کرے جدے منہ وچ رب بولے اے قرآن میرے نبی دی بولی دا نا ہے قرآن مصطفیٰ دیاں گلاں دا نا ہے حضرت امام احمد بن حنبل کو لے کے بابا آیا تے کہنے لگا حضور میں ایک مسئلہ پوچھنا ہے فرما جی عرض کر دے حضور میں جدو جوان ساتھ اللہ نے منو بیٹی عطا کی تھی اپنی بیٹی نے منو بڑا پیار ہو گیا تے میں بڑا امیر شخص سا میں ایک نظر مننی منت مان لئی کہ جدو میری بیٹی جوان ہوئے گی ایدی شادی کرا گا تے بیٹی نو جہیز کائنات دی ہر چیز دیواں گا تے عرض کی تھی حضور اج میں وڈیرا ہو گیا تے بیٹی دی شادی دا ویلا آگے اس ویلے میرے ورگا امیر کوئی نہیں سی تھی اج میرے ورگا غریب کوئی نہیں تے حضور بیٹی دی شادی دا ویلا آگے تے نظر پوری کرنی تے منت پوری کرنی ہے میں بچی نو کی دے ماں میں اپنی قسم تے نظر کیویں پوری کرا امام احمد بن حنبل نے فرمایا جا بابا اپنی بیٹی نو جہیز وچ رب دا قرآن دے دے سمجھ ساری کائنات ہی دے دیتی ہے کیونکہ قرآن وچ سارا کچھ پڑھا قرآن بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالے وہ بولے سبحان اللہ اے عطائے مصطفیٰ اے دی فدا پورا سال سبحان اللہ لال گونج دی روے پورا سال جڑا اس مدرسے آوے انہوں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے انسان اللہ نے ارشاد فرمایا وَلَا رَتْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا
في كتاب مبين ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين كل صغير وكبير مستتر ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء كل في كتاب مبين پروردگار نے ارشاد فرمایا کائنات کو خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے فرمایا ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین فرمایا کائنات کو چھوٹی تے بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے فرمایا کل صغیر و کبیر مستتر اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز ہے نہ صدران دے اندر اللہ نے رجا فرمایا وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابِ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ اللہ نے فرمایا کملی والے آؤ اسا تیرے تے کتابی نازل فرمائی جڑی ہر چیز نہ بیان کر دی ہے اللہ نے مقدم کا دیتی فرمایا کلن فی کتاب مبین اللہ نے رجا فرمایا سارا کچھ قرآن میں چھے سارا کچھ قرآن چھے علامہ آدم قادری صاحب اللہ فرمایا سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے کلن فی کتاب مبین سارا کچھ قرآن چھے تے قرآن مصطفیٰ دے پتہ چلے سارا کچھ جی مصطفیٰ کو نہیں سمجھے ایدی آسان تشریح مولا علی نے کی تھی مولا علی المرتضی شیر خدا فرماتے نے کلن فی کتاب مبین سارا کچھ قرآن چھے فرماتے نے جو کچھ قرآن چھے اللہ نے سارا کٹھا کر کے نا تے ام الکتاب سورہ فاتحہ دے اندر رکھ دیتا ہے تے آپ فرماتے نے جو کچھ سورہ فاتحہ دے اندر ہے نا اس سارا کچھ اللہ نے کٹھا کر کے بسم اللہ الرحمن الرحیم دے اندر رکھ دیتا ہے تے آپ فرماتے نے جو کچھ بسم اللہ شریف دے اندر ہے نا اس سارا کٹھا کر کے جڑی بسم اللہ دی بے نا پائے اللہ نے او دے وچ رکھ دیتا ہے تے فرماتے نے جو کچھ بسم اللہ دی با دے وچ ہے نا اس سارا کچھ جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے نا اس نقطے وچ رکھ دیتا ہے تے مولا علی فرماتے نے ان نقطہ تحت البا آپ فرماتے نے جڑا بسم اللہ دی بے دے نقطہ ہے نا اس نقطے دا نا علی ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ مولا علی فرماتے نے ان نقطہ تحت البا او جڑا بسم اللہ دی بعد نیچے نقطہ نا علامہ یعقوب رضوی صاحب میں تو ہڈے برگے علماء دے وچ بیٹھا میں ایک چھوٹی جی بات عرض کراں مولا علی دی ادھ وچ دو شانہ نے مولا علی نے اے نہیں فرمایا علی خان باوی نہیں فرمایا فرمایا بعد نیچے جڑا نقطہ ہے نا او علی ہے پتہ کیوں الف دے اندر ایک اکڑ ہے ایک تکبر تے غرور ہے الف بالکل سدھا اکڑے ہے تے با وچ اتنی عاجزی ہے مولا علی نے تا بھی نہیں فرمایا کیونکہ تا دے اوپر نقطے نے سا دے اوپر نقطے نے الف بھی نہیں فرمایا کہ الف چ بھی اکڑ ہے تے با چ اتنی عاجزی ہے کہ انج جویں لیٹی ہے پر علی نے بے بھی نہیں آکھیا فرمایا او جڑا بے دے تھلے نقطہ ہے نا او علی ہے اس علی جی عاجزی وے خلیفہ فرمایا جڑا بسم اللہ دی بعد نیچے نقطہ ہے وہ علی ہے تے دوسرا شیر خدا نے دسیا کہ سارا علم اس نقطے دے اندر ہے جڑا رب نے قرآن چ رکھیا فرمایا انن نقطہ تو تحت البا وہ جڑا بسم اللہ دی بعد نیچے نقطہ اس نقطے دا نام علی ہے آؤ ایک گلو دی سنو جس علی نے محمد تو قرآن پڑھیا پھر ایک او دی سناما جنہیں رب تو پڑھیا بولے ہی نہیں سبحان اللہ تقریر دا عنوان اتنا لطف والا کہ یقین کرو میرا دل کرتا میں ساری رات ہی عظمت قرآن تے صاحب قرآن بیان کرا مگر میں صرف ایک گھنٹہ توڑی سما خراشی کرنی او دے بیچ میں سارا کچھ انشاءاللہ جلدی جلدی بیان کر جانا
جنہیں نبی کو پڑھیا ہوتے علی ہے. ہن علی دا علم پتہ کتنا ہے؟ چلو علی دا بعد وچ دساں گے، پہلے تانوں او دا نہ دساں جنہیں علی کولوں پڑھیا. ایک بندہ کہ مولا علی نو کہندا ذرا سوال دا جواب تے دیو، میں کچھ سوال پوچھنے نے. مولا علی نے فرمایا تو میرے کول بعد وچ پوچھی. امام حسن پہ کھیڑ دے سن ویڑے چ. فرمایا حسن بیٹا ذرا ادھر آنا. حضرت امام حسن آئے تے مولا علی تے بندے نے فرمان لگے جو پوچھنا میرے حسن کول پوچھ لے. انہیں آکے سرکار نکا جا بچہ تے کہ آپ نے فرمایا علی دا پتر ہے، علی دا پتر ہے. اچھا انہیں آکھا جی ہونے پوچھ لینا. مولا علی دے پتر والے کے کہنے لگا بیٹا حسن ذرا دسے آجے. آپ نے فرمایا کی؟ کہنے لگا اللہ نے کائنات وچ سب تو سخت چیز کیڑی بنائی؟ امام حسن فرمان لگے پتھر. کہنے لگا پتھر نالو سخت کیے؟ فرمایا لوہا جڑا پتھر نو بھی توڑ دیندا ہے. وہ کہنے لگا لوہے نالو سخت کی بنائے؟ فرمایا آگ لوہے نو بھی پگھلا دے دی. وہ کہنے لگا پھر لوہے نالو سخت کیے؟ آپ نے فرمایا آگ. کہنے لگا آگ نالو سخت کیے؟ فرمایا پانی آگ نو بھی بجھا دے دی. کہنے لگا پانی نالو سخت کیے؟ فرمایا بدل جڑے پانی نو بھی اٹھا کے پھر دے رہے دینے. تے کہنے لگا بدلہ نالو سخت کیے؟ فرمایا او ہوا جڑی بدلہ نو بھی اٹھا کے پھر دی رہ دی ہے. کہنے لگا ہوا نالو سخت کیے؟ فرمایا ہوا دا فرشتہ جی دے حکم نال ہوا چل دیئے. تے کہنے لگا اس فرشتے نالو سخت کیے؟ فرمایا اسرائیل ملک الموت جنہیں او دی بھی روح قبض کر لینی ہے. تے کہنے لگا اسرائیل نالو سخت کیے؟ فرمایا موت جنہیں اسرائیل نو بھی موت مار دینا ہے. تے کہنے لگا موت نالو سخت تے طاقتور کیے؟ فرمایا موت نو بناون والا رب. وہ بندہ اٹھ کے ٹر پیا. کہنے لگا جنہ دے بچیاں دا حال ہے انہاں دے نبی دا کی حال ہو گئے؟ وہ جنہ دے گھر دے بچیاں دا حال ہو گئے. وہ جنہ نے علی کل پڑھیا انہاں دا تے حال ہے. نہیں بولے سبحان اللہ. تے گل انہاں دی نہ سنا دے ماں جڑا علی دے بچے تے گھر رہندا ہے. نواں سوٹ عید والے دن سفید رنگ دا شاہ جی ورگا پا کے نا تے امام حسن انج دا تے نہیں چلو بلا تشبیہ کہہ رہے ہیں یہ بھی سید زادے نا نواں سوٹ پا کے تے حضرت امام حسن حضرت جی بیٹھے عید دا دن تے آپ دی نوکرانی نا سالن دا کٹورا لے کے آ رہی. کٹورے اس طرح کر کے ٹھوکر لگی اس نوکرانی نو تے کٹورا سالن دا امام حسن دے کپڑے تے ڈل گیا. آپ نے اس طرح کر کے جلال نال ویکھیا. اچھا حسن ہوے جدا سر تو لے کے ناف تک وجود نبی ورگا سی تے جدا وجود نبی ورگا او دا جلال بھی نبی ورگا ہی ہوے گا. امام حسن نے جدو جلال نہ نوکرانی بل ویکھا تے نوکرانی ڈر گئی. انہیں نگاہاں جھکا لیاں تے نوکرانی قرآن پڑھ لگ پئی. تے نوکرانی قرآن دی آیت پڑھ کے کہنے لگی والکاظمین الغیظ. کہنے لگی اللہ فرماندا مومن ہوندے نے جڑا غصہ پی جاندے نے. امام حسن کو غصہ بڑا پر قرآن دیا ہے سن کے فرماتے ہیں جا میں غصہ پی گیا. نوکرانی نے سے آیت اگلا جملہ پڑھیا. کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس. کہنے لگی مومن غصہ بھی پی جاندے نے لوگاں نوں معاف بھی کر دیندے نے. امام حسن فرماندے نے غصہ بھی پی گیا معاف بھی کیتا. نوکرانی نے آیت اگلا حصہ پڑھیا. کہنے لگی والعافین عن الناس واللہ یحب المحسنین. ایمان والے لوگاں تے احسان بھی کر دینے. امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا جا میں تینوں معاف بھی کیتا جا میں تیرے تے احسان کیتا تینوں آزاد کیتا. عطا مصطفیٰ آن والے ہوں او جنہ دے نوکرانوں اینا قرآن آن دائے جنہ دے بیڑے نازل ہویا انہوں کنہ کو قرآن آن دائے. انہوں دیتے نوکرانوں اینا آن دائے. پھر اس علی نو کنہ آن دائے گا وہ جنہیں نبی کو لو پڑھیا تو پھر اس نبی دے کیا کہنے جنہیں رب کو لو پڑھیا. اعظم قادری صاحب اللہ نے قرآن مجید فرمایا الرحمن علم القرآن خلق الانسان. اللہ فرماندہ او رحمان ہے جنہیں اپنے یار نو قرآن پڑھایا. یا اللہ کدوں پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان. فرمایا انسان بعد جو بنایا محمد نو قرآن پہلے پڑھایا سے.
اجے تے آدم دا پتہ بھی نہیں سی جدو رب نے محمد نو قرآن پڑھا دیتا سی. علم القرآن خلق الانسان. گرامی قدر حضرات، اللہ نے اپنے محبوب نو قرآن پڑھایا. ان شیر خدا دے کے علم دی گل سن لو تے آخر تے توانو پھر میں انشاءاللہ او گل سناواں گا جڑی میرے بڑے لطف والی ہے. مولا علی اور مرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ نے ایک دن کوفے دی گلی چ جا رہے تھے کہ بندہ آواز دے کے کہنے لگا علی ذرا رک. مولا علی رک گئے. کہنے لگا ذرا سوال دا جواب تے دیو. فرمایا جی. کہنے لگا سوال ایوے کہ سنیا تسی جیڑا بھی سوال کریے بغیر سوچے ہی جواب دے دیو تے سوچ دے کیوں نہیں. مولا علی نے اس بندے نے فرمایا تیرے ہاتھ دیاں انگلیاں کتنیاں نے؟ وہ کہنے لگا میرے ہاتھ دیاں 5 انگلیاں. مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا؟ کہنے لگا سوچن دی لوڑی کوئی نہیں، ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے، مینوں پتہ ہے انگلیاں 5 ہوندیاں نے. مولا علی نے فرمایا تینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے کیونکہ ہاتھ تیرے سامنے رہندا ہے، تینوں گنن دی لوڑ کوئی نہیں. فرمایا میں کیوں سوچ کے جواب دیواں جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے، کائنات علی دے سامنے رہندی. کائنات علی دے سامنے رہندی ہے. کہنے لگا من گیا تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو. علی والا بولے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے. گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو. میں اس قرآن دا ذکر کر رہا ہوں. نوجوانا میرے نبی دی زلف دا ذکر قرآن چاہیے، او دے ودوہا چہرے دا ذکر قرآن چاہیے، ماں زاغ دی اکھ دا ذکر قرآن چاہیے، او دے والبصر دے سرمے دا ذکر قرآن چاہیے، او دے یوحا دے لباں دا ذکر قرآن چاہیے، او دی وما ینطق دی زبان دی دا ذکر قرآن چاہیے، او دے علم نشرہ دا ذکر قرآن چاہیے، او دی وبدانا الکوزرک دی کھنڈ مبارک دا ذکر قرآن چاہیے، او دے ید اللہ والے ہتھاں دا ذکر قرآن چاہیے، او دی لا اقسم دی ٹور دا ذکر قرآن چاہیے، او دی ماں دا ذکر قرآن چاہیے، او دے باپ دا ذکر قرآن چاہیے، او دیاں دھیاں دا ذکر قرآن چاہیے، او دے پتراں دا ذکر قرآن چاہیے، او دی یار دا ذکر قرآن چاہیے، او دے اصحاب دا ذکر قرآن چاہیے، او دے یاراں دا ذکر قرآن چاہیے، او دے مکے دا ذکر قرآن چاہیے، او دے مدینے دا ذکر قرآن چاہیے، او دی ہجرت دا ذکر قرآن چاہیے، او دی وحی دا ذکر قرآن چاہیے، او دی رسالت دا ذکر قرآن چاہیے، او دی نبوت دا ذکر قرآن چاہیے، او دی تبلیغ دا ذکر قرآن چاہیے، نوجوانوں دے خاندان دا ذکر قرآن چاہیے، او دے آن دا ذکر قرآن چاہیے، او دے جان دا ذکر قرآن چاہیے، او دے اٹھن تے بیٹھن دا ذکر قرآن چاہیے. میں مقدی مقادمہ اللہ فرماندا ایمان والیا قرآن دیاں سورتاں پڑھدا جاویں وچ محمد دی صورت نظری آ جائے. قرآن دیاں سورتاں پڑھ وے اللہ اکبر. تھکے تے نہیں؟ ہاتھ کھڑے کرو سارے بھائی جڑے جڑے تھک گئے. سبحان اللہ. چلو ہن ہاتھ چکے بولو میں کچھ نہیں کہتا. زور پھر نہیں لگا، زور لگا کے بولو سبحان اللہ. لو جی قاضی صاحب قبلہ ویکھو نا علماء دی عظمت ہوندی ہے. انہاں میرے کان چ پتہ کیا کہ کہندے نے سورۃ النجم دیاں چاندہ یاد پڑھیا جائے. وہ میرے کو قرآن سننا چاہ رہے ہیں. بیلی لوگ کہندے نہیں جی سنیاں دے مولوی قرآن نہیں پڑھ دے. ممبر رسول تے بیٹھا ساڑھے ورگا پڑھ دے کوئی نہیں. سنیاں بیش الحمدللہ سنیاں ورگا قرآن کون پڑھ سکتے کیونکہ عشق رسول نہ پڑھ دے. پڑھئے قرآن جا کو سبحان اللہ. یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. جڑا اس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے. اللہ نے ارشاد فرمایا والنجم اذا ہوا
والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى پروردگار نے فرمایا منو نجم دی قسم ہے حضرت امام جعفر صادق فرما دینے اس نجم تو مراد میرا نانا مصطفیٰ ہے نجم ستارے نہ کیا جاندہ ہے اللہ فرمایا والنجم اذا ہوا اللہ نے فرمایا قسم ہے ستارے محمد جدو زمین والی اتر دائے علماء فرما دینے ستارے بلندی سے ہوں دینے بلندی تو مراد میراج مصطفیٰ ہے ہوا تو مراد میلاد مصطفیٰ ہے اللہ فرمایا نجمی ذاہبا فرمایا میرے ستارے محمد مینوں تیری مراج دی بھی قسم ہے تیرے میلاد دی بھی قسم آوے خودے آن تے جان دا ذکر قرآن ہے اللہ فرماتا مینوں تیری مراج دی بھی قسم تے مینوں تیرے میلاد دی بھی قسم ہے سارا کچھ ہی قرآن ہے تے قرآن محمد دی بولی دا نہ ہے اچھا کدا کدا دل کر دے میں قیامت نو جدو قبر چ اٹھاں تے میرا نام نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہوئے نہیں ہاتھ کھڑے کرو میں دیکھنا بلا کنے نہیں کھڑے کیتے سارے کیتے نیچے کر لو ہو سکتا کسی نو خیال آوے کہ آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کرائے میں نے یاد آگئی کمائی بڑیری اور جڑی مصر دی منڈی چ پئی منڈیاں نو آکھدی سی وے ہٹو وے بچو وے رستہ دیو او منڈے کنے پوچھا مائی کدھر آلی کہنے لگی سنیا یوسف پہ وکدا ہے آکھیا وکدا پر تو کدھر کہنے لگی میں بھی خریدن آئی ہاں انہیں آکھیا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پہ آئے پاری انہیں آکھیا اماں ایتھے تے یوسف ورگے خریدن واسطے بڑے بڑے عزیز مصر دے خزانے آگئے تے نہیں وکدا تو کی لے کے آئی ہیں تے مائی کہنے لگی میں اعلان سن کے آئی ہاں یوسف انہوں ملے گا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہاں منڈا کہنے لگا اماں تیری ساری دولت ہے کہ نہیں تے مائی کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں قط کے رکھیاں میں ساریاں لے آئی ہاں تے منڈا کہنے لگا مائی یوسف کو سوتر دیاں اٹیاں تے وک دے تے مائی رو کے کہنے لگی یوسف اٹیاں تے نہیں وکدا پر میں اس تو آئی ہیں جدو قیامت نو یوسف دے خریداران دی لسٹ بنے گی نا جتھے خزانیاں والے دا نام آوے گا وچ اٹیاں والے دا نام ہی آوے گا میں اس تو ہاتھ کھڑے کرائے نے ہاتھ کھڑے کر کے اور رل کے نبی پاک دی نعت پڑھئے جدو حضور دے نعت خانہ دی قیامت نو لسٹ بنے گی نا اور اتے جتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا وچ کدھر اٹیاں والے دا نام ہی لکھیا ہی ہوئے گا ہن ہاتھ کھڑے کرو تے نیچے نہ کرے جے سارے کرو جنہ نبی پاک دا نعت خاں بننا بھائی سارے آوازاں قربان کر دیو جے نبی پاک دے ذکر تو ہن میرے نال رل کے پڑھو گے نا تو سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے بڑا جاندہ ہے کہ سکیاں کھجورا اگا جاندہ ہے او پتھراں تو کلمے بڑا جاندہ ہے کہ سکیاں کھجورا اگا جاندہ ہے اوڈ بے ترا جاندہ ہے اوڈ بیڑے ترا جاندہ ہے اوڈ بیڑے ترا جاندہ ہے اوڈ بیڑے ترا جاندہ ہے اوڈ ترا جاندہ ہے کہ گنگے آنکھی گلہ کرا جاندہ ہے او گنگے آنکھی گلہ کرا جاندہ ہے او پتھراں انج نہیں بھائی میں تو آڈی آواز سنی اونچا بولو او پتھراں کلمے تے سکیاں کھجورا اگا جاندہ ہے اوٹ بیڑے ترا جاندہ ہے اوٹ بیڑے ترا جاندہ ہے تے گنگے آنکھی گلہ
کرا جان دائے او پتھرات کلمے پڑھا جان ہائے صدقے جا واہ واہ میں روزانہ جدو گڈی چ کسے بھی شہر جاواں نا رات میں ایک تقریر قصور کی تھی ایک رائمنڈ کی تھی پرسوں میں بہت دور دراز سفر تے سام تو میں جو روزانہ حضرت جی جتھے بھی جاواں نا تے جدو گڈی روک دی ہے نا تے نکے نکے دے بچے پتہ کہندے اے آسیہ آج بھی شاہ جی دے نال میں بیٹھا تو بچے نال آ گیا جی آسیہ آ گیا جی سارے دے محبتاں دے نا اپنے اپنے روزانہ انداز ہوندے نے میں روزانہ دیکھنا مختلف شہرہ چ مختلف بولیاں مختلف لوگ مختلف طرح دیا محبت الحمدللہ تو الحمدللہ حضرت دعا فرمایا کرو بچے دی بچہ بھی کو کہندا ہے نہ سنا دیو آ بھی جا واللہ زلفاں آلیا سنا دیاں جی آکھو جی اچھا کدا دل کردا ہے آ ہی جائے اچھا جدہ دل کردہ نا آج اکھیاں بانتے ہاتھ کر اینج کر کے آج اینج نہیں ہاتھ کرنے اس طرح جی میں سوالی سخی دے سامنے ہاتھ کر کے نا تے سخی دے چہرے والے ویکھدا نا اینج کر کے اکھیاں بند کر لو تے ہاتھ بلند کر لو عطائے مصطفیٰ چاہیاں کملی والا جو اپنی دیدار دی خیرات عطا کرے ان سارے مل کے میرے نال پڑھئے یاد تیری دا ندیوہ بالیا یاد تیری بالیا انہیں آبی جا واللیل ظلفہ والیا اے ظلفہ والیا انہیں آبی جا واللیل ظلفہ والیا آمی آمی ناچر لاوی میں جان تیرے تمہاری تو اے جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری آوی جا واللیل ظلفہ والیا اے ظلفہ والیا انہیں آوی جا واللیل ظلفہ والیا سہسہوار چڑی کوٹھے تے میں اتری سہسہوار ان تے آ جاؤ کملی والیا تو جتیوں تے میں ہاری آوی جا واللیل ظلفہ والیا اے ظلفہ والیا انہیں آوی جا واللیل ظلفہ والیا کملی والیا جے آجیں تیرا جاندہ کچھ نہیں ساڑا کم بن جاندہ ہی آوی جا واللیل ظلفہ والیا رات رات ڈال گئی انہیں آوی جا واللیل ظلفہ والیا کملی والیا ساڑے کل صدق ابو بکر برگا نہیں عدلی عمر برگا نہیں حیاء عثمان برگی نہیں شجاع علی والی نہیں عشق بلال برگا نہیں اڈیق ویس والی نہیں پر آوی جا واللیل ظلفہ والیا آوی آوی ناچر لاوی جان تیرے تمہاری تو اے جان ایمان دلے دو تجھ بن میں کس کاری آوی جا واللیل ظلفہ والیا محبوب میرے آ جاؤ محبوب میرے آ جاؤ
جب ہنجواں دے وچ چلے آؤں جے تو آ جاویں سونیا میں تر جاواں یا بھی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آ بھی جا واللیل زلفاں والیا سہسوار جڑی کوٹھے تے میں اتری سہسواری ان دیا جا کملی والیا تجھتیوں تے میں ہاری آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا واللیل زلفاں والیا آوی جا واللیل زلفاں والیا کریمت سخیم میری ملت دے نوجوانوں راتی سون لگے نا اکھیاں بند کرن تو پہلے ایک باری یہ ضرور آکھیا کرو آوی جا واللیل زلفاں والیا کیا کرو میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے راتی آوے سونا خواب ہے جو پھر کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے آوی جا واللیل زلفاں والیا توجہ ہے بس کریے میرا خیال بڑی ہوگی اجے نہیں جی چلو لو بھائی آخری گل اس حوالے نال اج جڑا موضوع ہے ہارون رشید بادشاہ دا دور تے بغداد دا شہر تے ایک بچہ یتیم ہو گیا ماں نے انگلی نہ لگایا تے بچے نو دھوبی دی دکان تے چھوڑائی تے کہنے لگی میرا بچہ یتیم ہو گیا نو کپڑیاں دا کاروبار سکھاؤ تاکہ بڑا ہو کے کما کے کھلاوے ماں بچے نو دھوبی دی دکان تے چھوڑ کے آئی اگلے دن ماں نے تیار کر کے بچے نو جدو دھوبی دی دکان وال کام تے بھیجیا نا تے بچہ ٹوریا ٹوریا بغداد دی گلی چ جاوے تے رستے چ اینجی ایک مدرسہ آیا بچے نے اندر جاتی مار کے بیکھا تے کوئی قرآن مجید ناظرہ پیا پڑھے کوئی حفظ پیا کرے کوئی منطق کوئی فلسفہ پیا پڑھے کوئی ادھر بیٹھ کے نحو پیا پڑھے کوئی ادھر صرف پیا پڑھے ادھر درس نظامی دیا کلاساں تے دورہ حدیث ہو رہا بچے نے اپنی عمر دے بچے بیکھے تے قرآن پہ پڑھ دینے بچہ سارا دن سیڑھیاں تے بیٹھ کے آ گیا گھر آیا تے ماں نے پوچھا بیٹا کم تے گیا سا جی امی گیا صاحب اگلے دن ماں نے پھر کم تے بھیجا تے بچہ مدرسے اج سیڑھیاں تے نہیں اندر جا کے کلاس وچ بیٹھ کے نا تے سارا دن قرآن پڑھدا رہا ماں نے تیسرے دن بچہ پھر قرآن پڑھ کے گھر آ گیا دھوبی نے ماں نو پیغام بھیجا کہ تین دن گزرے تیرا بچہ کم تے نہیں آ رہا ماں نو فکر لگی کہ تیرے آوارہ تے نہیں ہو گیا گھروں تے کم تے جاندہ ہے ماں بغداد دی گلیاں چ ڈھونڈ دی روندی آ رہی تے اچانک مدرسے دے اندر جھاتی ماری تے او ویکھا تے بچہ نا اندر قرآن پیا پڑھے تے مدرسہ کدے امام الائمہ حضرت امام ابو حنیفہ شیخ المحدثین امام الفقہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مدرسہ تے بچہ پہ بڑے ماں نے تھپڑ ماریا تے کہنے لگی مولوی بنا لگا پکھا مریں گا تے میں نہیں مارے گا کہنے لگی اٹھ چل کام تے امام ابو حنیفہ نو کہنے لگی وے بابا میرے بچے نو کم سکھن دے یتیم ہے انہوں تو قرآن پڑھا کے مولوی بناما لگے امام ابو حنیفہ مائی بلوے کے فرمان لگے مائی جی بچہ تے لے جو پر یاد رکھیو ایک دن آوے گا کہ توڑا بچہ بادشاہ دے تخت تے بیٹھ کے نا تے پستے دا ملک شیک پیا کرے گا تینوں تے دی غریبی دا خوف آ رہے پر ایک دن تخت بادشاہ دا ہوئے گا تے تیرا پتر اوپر بیٹھ کے تے پستے دا ملک شیک پیا کرے گا ماں کہنے لگے ہاں کہتے مولوی بھی بادشاہ دے تخت تے بیٹھے مائی آگے گھر اگلے دن بچے نو تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے علم دی لاگ لگ گئی ماں پھر آئی تے بچے نو ماریا پر بچہ کہنے لگا ماں میں پڑھنے ماں چھوڑ کے چلی گئی تے کہنے لگی چل پھر بن مولوی تے پکھا مارو
ماں چھوڑ کے چلے گی، بچہ پڑھیا، قرآن مجید پڑھیا، ناظرہ پڑھیا، حفظ کیتا، درس نظامی کیتا، عالم کورس کیتا۔ بچہ جدو دستار بندی ہوئی نا، آج جنہ بچے بچیاں دی دستار فضیلت، دستار بندی ردائی فضیلت ہوئی، آج جنہ ماں باپ نو پوچھو انہاں بچیاں دے سینے چاہے جھاتی مار کے ذرا دیکھو کیسا خوشی دا ویلا۔ آج جڑا منظر آج بچیاں دے سر تے پگڑی بندی گئی نا، اس ساری عمر انہاں نو بھولنا نہیں۔ میں نو آج بھی یاد ہے کہ میرے سر تے دستار حضرت پیر سید عابد حسین شاہ صاحب لسانی سرکار رحمت اللہ علیہ، آپ نے میرے دستار فضیلت کی تھی، تے میں نو آج بھی یاد ہے۔ سانو جڑے بابیاں نے دستار بندی کی تھی وہ سانو یاد نے، انہاں نو ہی اسی یاد رہاں گے، کیونکہ موقع ہی ایسا ہے جب دستار بندی دا دن آیا نا، تے اس بچے دی دستار بندی حضرت امام ابو حنیفہ نے کی تھی۔ تے بچہ کونے اپنے وقت دا امام المحدثین تے امام الفقہا حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالیٰ علیہ پڑھ کے گھر آئے نا، گھر آئے تے بڑے خوش آج میں جا کو ماں نو دساں گا کہ آج میں عالم بن کے آیا، حافظ قرآن بن کے آیا۔ جدو گلی چاہے نا تے آپ نے دیکھا کہ گلی دے اندر آپ دا ہمسایا یہودی سی، وہ یہودی اپنے مکان دی دیوار گلی دے وچ پہ بناوے، یعنی گلی چھوٹی کر رہا تے مکان بڑا۔ آپ نے فرمایا تینوں حیا نہیں آ رہا، گلی چھوٹی کر رہے ہیں تے مکان بڑا کر رہے ہیں، گلی دے وچ دیوار بنا رہے ہیں، گلی چھوٹی کر دیتی۔ کہنے لگا چل چل تیرے گزرن واسطے بڑی جگہ ہے، جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آون گے نا، انہاں کولوں نہ گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لواں گا۔ یہودی میں نہ ماریا، آپ چپ کر کے گھر آگے آ کے ماں جی نو دسیا اما جی آج میں عالم دین بن کے آیا، آج میری دستار بندی میں حافظ قرآن بن گیا، میں اپنے وقت دا عالم بن گیا۔ ماں جی نے آکھا چل ٹھیک ہے، امی بھوک لگی کو روٹی دیو، ماں نے سکھی روٹی رکھی، کہہ لگے اما جی کوئی تازہ روٹی مل جائے، تے ماں میں نہ مار کے کہہ لگی ادو آکھیا سی کم سکھ، آج کام سکھے آندا تے کمائی کر کے آندا تے میں تینوں پراٹھے دیندی تے میں پھر تینوں دیسی گھی دے سالن بنا کے دیندی تے میں تینوں زردے تے پلاؤ پکا کے دیندی، آج تے میرے کو سکی روٹی ہے کھا لے۔ ماں نے بھی بینا مارے نا تے آپ ٹورے ٹورے باہر چلے گئے، دیکھیا تے بغداد دی گلیے چ پھر دے تے کوئی بندہ پرندہ نظر ہی نہ آوے، ایک فوجی ملیا، انہوں پوچھ دے آج لوگ کتنے کرفیو کیوں لگ گیا؟ انہیں آکھیا کہ اصل وچ تینوں نہیں پتا کہ بادشاہ ہارون رشید اپنی بیوی زبیدہ نو طلاق دے بیٹھا ہے تے مسئلہ حل کرنے واسطے پورے بغداد دے علماء کٹھے نے، سارا شہر بغداد دا جا کے تے بادشاہ دے محل چ بیٹھا ہے۔ آپ بھی چلے گئے، جا کے دیکھا سارا بغداد تے ایک پاسے جو علماء دی مسنت تے علماء بیٹھے مسئلہ حل کر رہے، آپ بھی عالم سننا تے جا کے علماء چی بیٹھ گئے۔ آپ نے اٹھ کے کھڑے ہو کے فرمایا مسئلہ مینوں دسو میں حل کراں گا۔ او جڑے سفید داڑیاں والے بزرگ علماء سے انہوں نے کہا بہ جا بہ جا، اتھے بڑے بڑے بزرگ علماء بیٹھے نے، مسئلہ حل ہی ہو رہے، تو کل دا بچہ تے تو مسئلہ کی حل کرے گا، بیٹھ جا۔ آپ نے فرمایا نا نا علم کسے دی میراث نہیں، اللہ نہ دے چودھری نو نہ دے تے کمی دے پتر نو دے اور نہ دے تے وڈیرے نو نہ دے، علم دی دولت عطا کرے کسے بچے نو عطا کر دے۔ آپ نے فرمایا تسی مسئلہ دسو میں حل کراں گا۔ سامنے ہارون رشید بادشاہ تخت تے بیٹھا، انہیں آکھیا مسئلہ ہے کہ میں تے میری بیوی کٹھے بیٹھے تے میں اپنی بیوی نو آکھیا کہ تو کڈی خوش بخت ہے تیری ایک جنتی انسان نہ شادی ہوئی، تے بیویاں پھر بیویاں ہی ہوندیاں، وہ کہنے لگی میں نے پتا تو جڑا جنتی ہے۔ بادشاہ نو غصہ آیا، انہیں آکھیا جے میں جنتی نہیں نا تے تو کوئی جنتی کر تے تینوں طلاق، جے میں جنتی نہیں تے تینوں طلاق۔ جدو غصہ اتریا تے خیال آیا اوہو بیوی نو طلاق دے بیٹھا، علماء نو بلایا، آکھیا مسئلہ حل کرنا تے شرط ہے مسئلہ قرآن چو حل کرنا۔ حضرت امام ابو یوسف اٹھ کے کھڑے ہو گئے تے آپ نے ارشاد فرمایا بادشاہ میرے ایک سوال دا جواب دے، انہیں آکھیا جی۔ فرمایا تیرے کو روزانہ لوگ اپنے مسائل لے کے آندے نے تے مسئلے حل کر آندے نے، انہیں آکھیا جی۔ آپ نے فرمایا کدے امیر تے غریب تے وزیر تے غریب تیرے سامنے آئے ہون تے سفارشاں آمن امیر دیاں تے فیصلہ تو کر دے میں غریب دے حق چ، اللہ تو ڈر کے کدے انج دا موقع ہے؟ ہارون رشید نے آکھیا میری زندگی چ بڑے موقع ہے، سفارشاں تے امیر دیاں آئیاں پر میں رب دے خوف دی وجہ تو غریب دے حق چ فیصلہ کر دیتا۔ آپ نے فرمایا پھر طلاق نہیں ہوئی۔ انہیں پوچھا کیوں؟ کو قرآن دے دلیل دیو۔ آپ نے قرآن دی ایک آیت پڑھی، پڑھا قرآن؟ او بولو ہوں تو سبحان اللہ۔
काबली रिजा फरमाया अल्लाह फरमाता वाली मन खाफा मकाम रब्बिही जन्नतान। आपने फरमाया अल्लाह फरमाता है नमाज पढ़े के जन्नत देवांगा, रोजा रखे के जन्नत देवांगा, हज करे जन्नत देवांगा, ज़कात अदा करे जन्नत देवांगा। फरमाया वाली मन खाफा मकाम रब्बिही जन्नतान। अल्लाह फरमाता मेरे को डर जा तो जन्नत देवा। फरमाया ओदा वादा जेड़ा रब को डर जाए ओ दोजख च जा ही नहीं सकदा, ओ जन्नती है। फरमाया तू है ही जन्नती। ते तलाक ते इस गल ते सी जे दोजखियां ते तलाक है, जे जन्नतियां ते फिर नहीं, ते तू जन्नतियां तलाक नहीं हुई। लो भाई बादशाह ने आके ढोल बजा दियो, मुनादी हो गई ते ढोल बज गए, जश्न मनाए जा रहे। बादशाह ने ऐलान कर दिता सारे बगदाद दी दावत करो, बिरयानी ते जर्दे पुलाव पकाओ, आज सारे बगदाद दी दावत की जाए। उलमा नु बड़े तोहफे तहाइफ दे के बादशाह ने टोरिया, सारे बगदाद वास्ते देगा पक गईयां ते जर्दे ते पुलाव ते बिरयानी खवाई जा रही। ते बादशाह ने हजरत इमाम अबू यूसुफ दा दामन पकड़या ते अपने नाल महल्ले चला गया, आप नु जाके अपने तख्त ते अपने बराबर बिठाया। एक शरबत आया ते हजरत इमाम अबू यूसुफ ने एक घुट पीता ना, गरीब दे घर दे बच्चे सन ना, ते इतना लजीज शरबत पी के पूछते ने बादशाह आ किहड़ा शरबत है? ते बादशाह ने आख्या ए पिस्ते दा मिल्क शेक है, सानू बादशाहां नू भी कदे कदे नसीब होंदा है। इमाम अबू यूसुफ दी चीख निकल गई ते रो के फरमान लगे वाह इमाम अबू हनीफा, जेड़ा मैं तख्त ते बैठ के पिस्ते दा मिल्क शेक अज पीना सी, सोहणिया तू मेरे बचपन च वेख लिया। इमाम अबू यूसुफ की बड़ी खिदमत तवाज़ो बादशाह ने की। आप जब टुरन लगे ना ते बादशाह ने जरदे पुला दियां देगा आप दे नाल टोरियां जुलूस नाल भेजा ते सोने ते चांदी दे ऊंट लद के आप दे नाल भेजे। इमाम अबू यूसुफ आ रहे नाल सोने चांदी दे ऊंट आ रहे, ओ देगा जरदार जरदे ते बिरयानी दी आ रही, पीछे बड़ा बड़ा जुलूस आप दे नाल आ रहा। आप गली चाहे तो यहूदी अजे दीवार पे बनावे, ओदी दीवार ने ठोकर मार के फरमांदे ने चौक कोई दीवार, ओ वेख मेरे सोने चांदी दे ऊंट आए नहीं। उन्हें अपनी दीवार हटाई ते आप सोने चांदी दे ऊंट लेके घर आए ना। आगे अपनी अम्मी नु कह लगी अम्मा कमरा साफ कर, सुखी रोटी दे मैंने मार दी सै। अमायो वेख जरदे भी आए नी, पुला भी आए ने, बिरयानियां भी आईयां ते अमायो वेख सोने चांदी दे ऊंट लदे आए नी। मां नाले कमरे दी सफाई कर दी है, नाले कहन लगी वे पुत्रा एडी जल्दी केड़ा कारोबार करके नी दौलत कमा के ले आया है। हाथ जोड़ के कहन लगी अम्मा जेड़ा कुरान पढ़न तो मना कर दी रही है, ओदी एक आयत पढ़ी है, अल्लाह ये ना दिता पूरा कुरान पढ़ा रब किन्ना कु देवे। अदे तो शायद कुरान दी मैं काए तो पढ़ी है ते रब इन्ना अता कीता, पूरा कुरान रब कर पढ़ा ते रब किन्नियां बरकतां देवे। मेरी मिल्लत दे नौजवानों आओ अपनी औलादां ने इस मदरसे दाखिल कराओ, इत्थे कुरान